میرے پیوتے پیارے بھائی میاں محبوب عالم صاحب میاں سی ڈی سینٹر اللہ پاک انہاں نو خوش رکھے سلامت رکھے آج دا پروگرام ریکارڈ کر رہے نے اللہ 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 اور کردہ پہ مسلمانوں میرے مدنی تائے دادا کلمہ پڑھن والے ہو سرکار مدینہ نو ماننے والے ہو فرمایا میرے کمنی والے سونیاں محبوبا جی جی رب جلیل حکم کیے فرمایا میرے کمنی والے سونیاں محبوبا مزوہا دے چیرے والے واللیل دی انلفا والے ہو علم نشرا دے سینے والے سراج امنی دے مقام والے ہو بدر امنی دے مقام والے قوادی شان والے ہو یاسین والقرآن الحکیم دے تاج والے آم فرمایا میرے کمنی والے سونیا محبوبا جی جی رب جلیل حکم کیے فرمایا اعلان کر دو انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ہر کردہ پہ مسلمانوں اسی ایسے آبا نو بھی ماننے ہوں اسی اہل بیت نو بھی ماننے ہوں ہر کردہ پہ مسلمانوں دعوت دینا چاہنا پیار والی محبت والی دعوت دینا چاہنا علی دا پیارا تے فاطمہ دا چینے علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے ویچ نانے نالے کھیڑ دا حسینے آج لوگ آن دینے وہاں بھی حضرت حسین نو نہیں مان دے میں انہا مولویوں نو سوال کرانگا انہا پیروں نو سوال کرانگا جڑے ساڑے تے گستاخی دے فتوے لاؤں دینے آتے نو میں دعوت دینا چانا دعوت فکر دینا چانا ہے حسین پیدا ہوئے رضی اللہ عنہ حسین پیدا ہوئے زہرہ خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زہرہ خوشیاں منائیاں منائیاں لے گڑیاں اے چاواں دیاں رب نے وکھائیاں نے ویڑے ویچ ویر نو ویڑے ویچ ویر نو ویڑے ویچ ویر نو کھڑان دی ایک بینے علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے ویچ نانے نالے کھیڑ دا حسین لے دا حسین اللہ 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 فکران پڑھ لگا اس فکرین سن کے کوئی زبان خموش نہ روے رب نے حسین لوکی رب نے حسین لوکی رتبے عطائے رب نے حسین لوکی رتبے عطائے شہادت حسین دے لوگو ہر پاس جنڈے لہرائے حسین دے دیوانے آن دی حسین دے دیوانے آن دی آج مسجد بلال اہل حدیث اندر سونی سونی لگی ہوئی لینے علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے ویچ نانے نالے کھیڑ دا حسینے اور نبی پاک علیہ السلام نے فرمایا آقا نبی پاک تے درود پاک پڑھئے میرے اور تاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نبی پاک فرما رہے نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے میں وہاں حسین وچوں تے میرے چو حسین میرے چو حسین علی جی دا بابا رضی اللہ عنہ علی جی دا بابا تے زہرہ جے دیمائے علی جی دا بابا تے زہرہ جے دیمائے حسن و حسین دا لوگو جگتے چمک دنائے سواری جی دی بننے آو سواری جی دی بننے آو سرور کونینے مبارک دے سوال
سبحان اللہ پیار کر دے تو ہوڑے لینے ہیں. اس طرح نبی پاک نے دوواں شہزادیاں نو اپنی کمر تے سوار کیتا ہے تے ہوڑے دے رہے نے تے حضرت عمر نے ویکھیا تے عمر کہن لگے نعم الفارس و تحت کما او شہزادیو اور سواری بڑی آدھا لبی اللہ سواری بڑی آدھا لبی حضور فرماندے نے نعم الفارسان سبحان اللہ اور جی سواری آدھا ہے نا تو سواری بڑی آدھا سبحان اللہ اللہ علی جی دا بابا تے زہرا جے دی مائیں حسن و حسین دا لوگو جگ تے چمک دنائے چمک دنائے سواری جی دی بنے آؤ سواری جی دی بنے آؤ سرور کونین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نالے کھیڈ دا حسین السلام علیکم.